حضرت پاک سیدہ فاطمہ الزہرا نبی پاک دیاں 4 بیٹیاں نے. کتنیاں؟ بس بول دے جانا کتنیاں. اے اسی اہل سنت ہاں، ساڈا عقیدہ ہے. کچھ لوگ ایسے نے جنہ دا عقیدہ ہے نہیں ہے، وہ آندے نبی پاک دی صرف ایکو بیٹی ہے. اسی کسی دا ہٹ کرنا، کسی تے ٹارگٹ ساڈا مقصد نہیں ہے کسی نو تکلیف ہوئے. حضور ساڈا سٹیج اہل سنت دا، سنن والے اہل سنت، صداون والے اہل سنت. اسی آدھا عقیدہ پڑھنا ہے جڑا قرآن وچ اور حدیث وچ. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں 4 بیٹیاں نے، سیدہ پاک رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ زینب، اور ساریاں تو چھوٹی جڑی حضور دی پاک شہزادی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. 4 بیٹیاں نے حضور دیاں. 3 پتر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے، قاسم، طیب اور ابراہیم. طاہر بھی سدیا طیب نو. قاسم، طیب اور ابراہیم 3 پتر ہے حضور دے. چھوٹی عمر 5 سال، 4 سال، 3 سال اے عمر آئی تے انہاں دنیا تو پردہ فرما لیا. او دی وجہ لکھتے ہیں مفسرین کہ حضور دے 3 بیٹے دنیا تو پردہ کیوں کر گئے. توجہ رکھنا، صرف 2 منٹ مشکل تقریر ہے، پھر آسانی والے پاسے چلنے ہاں. او دی وجہ لکھتے ہیں کہ جناب یعقوب نبی آئے تے اگو اللہ نے یوسف نو بھی نبی بنایا. ماشاءاللہ تہاڈا بولنا سانو بڑا حوصلہ دیندا ہے. اگر جناب ابراہیم نبی آئے تے اللہ نے اسماعیل نو بھی نبی بنایا. اگر داؤد علیہ السلام نبی آئے تے اللہ انہاں دے پتر سلیمان علیہ السلام نو بھی نبی بنایا. تو ساڈے نبی پاک محبوب صلی اللہ علیہ وسلم نبی ہیں تے انہاں دا پتر نبی نہ ہوندا تو سارا زمانہ آکھیا کہ اگر ابراہیم دا پتر اسماعیل نبی ہو سکدا ہے، داؤد علیہ السلام دے پتر سلیمان نبی ہو سکدے نے، اگر جناب حضرت سیدنا پاک سلیمان، حضرت یوسف یہ نبی ہو سکتے، نبیاں دے بیٹے نبی ہو سکتے ہیں، تے ساڈا نبی تے سارے نبیاں دا سردار نبی ہے. حضور دے پتر نبی کیوں نہیں بنے؟ تے او دی وجہ کہ چھوٹی عمر ہی رب نے انہوں اپنے کول کیوں بلا لیا. تو مفسرین لکھتے ہیں، شارحین لکھتے ہیں کہ اگر پاک محمد دا پتر نبی نہ ہوندا تے زمانہ آکھیا کہ یوسف نبی بن گیا تے ابراہیم نبی پاک محمد دا بیٹا قاسم نبی کیوں نہ بنا. تو چونکہ اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. حضور آخری نبی ہے، سرکار تو بعد کوئی نبی قیامت تک آ سکدا؟ یہ گل فرض ہے، بولنی فرض ہے. حضور تو بعد کوئی نبی آ سکدا نہیں. جڑا کہ نبی تو بعد نبی آ سکدا ہے وہ مسلمان رہندا نہیں. تو حضور تو بعد چونکہ نبی آمنا نہیں آ، حضور آخری ہو، جی میں مکان دے اندر آخری اٹ لگ دی ہے نا تے مکان پورا ہو جاندہ ہے. نبوت دے مکان دے اندر حضور آخری ہے. جدو آ گئے تاج نبوت سر تے رکھ لیا، اللہ نے دروازے بند کر دیتے کہ ہن قیامت تک کوئی نبی نہیں آ سکدا. تو فرمایا کہ حضور دے بیٹے چھوٹی عمر تاں انتقال کر گئے کہ اگر وڈے ہوئے تے نبی نہ بنایا تے میرے یار نو کوئی یہ نہ آکھے تیرے پتر نبی کیوں نہیں بنے آئے. تو حضور دے 3 پتر تے 4 بیٹیاں، 7 اولاداں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار دیاں ہوئیاں. 9 یا 11 شادیاں حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار فرمائیاں. امت واسطے ایک وقت تے 4 نے. منکم الثلاثہ و رباع. قرآن فرماندہ تسی 4 یک وقت اگر تسی حقوق پورا رکھ سکتے ہو، ڈنڈی نہ مارو، ایک نال پیار دوسرے نال ظلم اے نہ ہوئے تے 4 رکھ سکتے ہو. مگر نبی واسطے وے حضور 9 یا 11 شادیاں حضور نے فرمائیاں. حضور دیاں 11 بیویاں ساڑیاں ماواں ہیں. حضور دیاں 11 بیویاں ساڑیاں، بولو حضور دیاں ساریاں بیویاں ساڑیاں. ایک قرآن شریف دستا ہے ازواجہ امہاتہم، نبی دیاں گھر والیاں تواڈیاں ماویں. اگر ایک بندہ بھی حضور دی کسے ایک پاک بیوی ساڑی ماں دے بارے کوئی غلط ذہن رکھے تے قرآن دی نص نال او ماں دا گستاخ ہے. تے جڑا ماں عام دنیا دار جڑی اپنیاں ماویں انہاں دا گستاخ ہوئے تے قبر چھڑدا ہے. تے جڑا پاک محمد دی گھر والی دے بارے ذہن خراب رکھے او کتنا بڑا وڈا بدبخت بندہ ہے. اس واسطے نازک دور ہے. اس دور دے اندر کوئی حضور دی آل دا دشمن ہے، کوئی اصحاب دا دشمن ہے، کوئی ولیاں دا دشمن ہے، کوئی خود پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے ذہن صحیح نہیں رکھدا. الحمدللہ اللہ دا کتنا کرم ہے، اس رب نے سانو او عقیدہ دیتا ہے. ایویں کوئی بندہ آ جاوے، ایویں کوئی بندہ آ جاوے، چلو گل نکل رہی تم گل کر لی.
مناقب المحبوبین کتاب دا نام ہے۔ وہ چشتیاں شریف چوں میلے جدوں عرس لگدا نا قبلہ عالم دا ادو لبدی ہے، خواجہ غلام اللہ بخش صاحب توسوی لے آمدے انہاں کولوں لبدی ہے۔ جس ٹائم میں لئی 5 سال پہلے اس ویلے 3000 دی ہن زیادہ اسی 4500 5000 دی، وہ اتنی موٹی کتاب ہے، وہ توسوی شریف چوں لبدی ہے مناقب المحبوبین۔ او دے اندر ایک گل بڑی خوبصورت لکھی ہوئی ہے، بندہ ہے تے غریب ہو گیا، ذات بھی لکھی ہوئی ہے، ہن ذات دا نام نہیں لینا ہے۔ غریب ہو گیا تے محنت کرے، دیاڑی کدی لگے کدی نہ لگے، پریشان، انہوں کسی بندے دسا بھی قبلہ عالم غریب نواز خواجہ نور محمد ماروی سیداں دا پیراں دا بڑا حیا کر دیں، وہ کوئی شا نہ ہوئے تو امدی ویری پیراں نو نظرانے بھی دیں دیں، روٹی بھی چنگی کھوان دیں۔ وہ 5-7 دیاڑیاں نہ لگیاں کریں فاقہ، وہ گھرے بیٹھے دو میں میاں بیوی آپس اس آکھا بھی ہور تا ان کوئی بوہ نہیں لبدا، آج پیر بانتے قبلہ عالم کول نہ جاواں۔ اس آکھا چلو موڑن بوہ جو اور کوئی نہیں بھاگ جا۔ وہ گھروں نکلا، سفر کردہ مہار شریف پڑا، وہ قلعہ دور انہوں پتہ لگا بھی وہ آستانہ شریف ہے، نالا واندہ پہ آئی اتھے اس وضو کیتا، داڑھی سیدھی کیتی، پگڑی بن لئی۔ اس آکھا لو جی اس تو اگے میں سید ہاں، اس تو اگے میں سید ہاں۔ اس نالے تو چھال ماری اپڑ گیا، جوں یوں بڑا سلام لوان لگا پیر صاحب قبلہ عالم نو، نال آندہ جی میں سید ہاں۔ قبلہ عالم غریب نواز اٹھ کے کھڑے ہو گئے، گوڈاں نو ہاتھ لایا، ہاتھ چومے، استقبال کیتا، آپ پابندی ہو گئے، انہوں سراندی بوایا تے نال فرمایا میرا سلیمان کتھے؟ پیر پٹھان شاہ سلیمان۔ آپ فرمایا سلیمان کتھے؟ جی حضور قدمہ غلام حاضر ہے۔ اللہ اکبر، ولی بڑھنا سوکھا نہیں، مرشدیاں میں پڑھا ہے خواجہ حضور حضرت خواجہ قاضی عاقل رحمت اللہ علیہ، یہ بھی قبلہ عالم دے نوکر ہے تے اچ شریف دے اندر قاضی عاقل یہ تکڑا ذمہ دار آ، کئی 100 مربع دا مالک آ تے جج آ وقت دا قاضی آ تے جسل قبلہ عالم نال پیار ہویا ہے۔ گفتگو میری آج بدل گئی ہے تے ہونی میں قبول کریا ہے۔ قاضی عاقل جدوں آیا نا حضور قبلہ عالم، یہ ایک لمبا واقعہ ہے کہ قاضی عاقل جج بھی آ، تکڑا ذمہ دار بھی آ تے مڑ او نور محمد ماروی دی گلیاں دے وچوں بوکھر کیوں پھیردا؟ انہوں کی ہویا جو اس جج والا عہدہ چھڑ دیتا؟ کی ہویا جو ذمہ داراں والا عہدہ چھڑ دیتا؟ او قبلہ عالم کولو آ گیا، کیویں بس نظر لگی قبلہ عالم دی، اس پاسے گیا سے پھر موضوع کلوز نہیں ہونا، آ گیا، اس آکھا جی آئی تو بعد میں ریزائن کرنا، استعفیٰ ہے، میں جج کوئی اور بنا لو۔ زمینہ اس ونڈ وٹا چھڑیاں، پتران دیتیاں، کوئی جڑے رعایا ہے، نکل کے قبلہ عالم کو لا گیا، بوکھر چاویں وڈن نال قبلہ عالم دے بوئے کو بوکھر دے وے، گلیاں چ بوکھر دے وے، منہ کجی ودا ہوئے تے گند بٹھالے سٹنے آپا یا ٹوکری شوکری، او آدھی جڑا آنا کمیز کرتا اودے وچ گند لے لوے تے باہر جاتے رکھے اچھی جگہ تے، بندے آکھن گند روڑی تے سٹیندا ہے، تو اچھیاں جگہ تے رکھنا ہے۔ اس آکھا وہ گند نہیں ہے جتھے یار دے پیر لگے ہوئے ہیں، جتھے قبلہ عالم دا پیر لگا ہے، توڑا اس مٹی ہوتے بھی پیر آوے میرا اندر گوارا نہیں کردا۔ اللہ اکبر۔ ایک دن آپ بیٹھے قبلہ عالم غریب نواز، وہ بیلی والا واقعہ یاد رکھیا ہے، وہ جڑا پیر بنا۔ قاضی عاقل بیٹھے تے بچی گھروں آئی قبلہ عالم دے خواجہ نور محمد ماروی دے گھروں آئی، گل سنو یار فضان گل توجہ ساری ختم ہو جاندی۔ او آئی بچی اس آن تے آکھا، اس آکھا بابا جی گھروں اماں جی فرمان دے پہن بھئی دانے کھڑے کرنے آئے تے چھاج کوئی نہیں۔ بس قاضی عاقل او ذمہ دار او اٹھی جا تے واپس آیا، او جڑے ریائے بیٹھے آئے نا او دے شیخ جڑے چھاج بندے آئے کٹانے، او انہاں کولو آیا تے آندہ میں نو چھاج بنن دا ول سکھاؤ۔ انہاں قاضی عاقل خیر ہی کہتے چھاج چاہی دینی، سارے اسی تیرے ریائے بیٹھے ہیں، کوئی ایک گھر تیرا ریایا ہے، ہزاراں گھر تیرے ریائے، تو حکم کر، راتی اسی سارے شروع ہونے ہیں، بڑے ساڑھے کول ہزاراں چھاج لے لویں۔ اس آکھا چھاج بنے بنائے نہیں لونے، تسی جیویں جیویں ڈھلے پوسو میں ہوئے سوتے تاں یکاں چلدا جاسا، سبحان اللہ بس آن دیا ہوتے کام نیڑے کریے، ہزاراں چھاج اسی بنانے، اس آکھا بنے بنائے چھاج نہیں لونے، چھاج بناون دا ول سکھاؤ۔ وہ موچیاں دا پتر ہوئے تے وہ جُتی گڈن دا ول جبتے سکھ جاندا ہے، سناراں دا پتر سناراں دا ول سکھ جاندا ہے، جٹاں دا پتر تاراں کڈن دا ول جلدی سکھ جاندا ہے۔ ہن قاضی عاقل ہو تے ذمہ دار آ،
تے چھج دا کم کٹانا دا او کوئی ایک چھج کانا تروڑا تیلی دوئی پنجویں داویں او مہینہ لگ گیا مہینے تو بعد جس نے چھج پورا بند تے وکھایا انہاں کہا ہون بالکل صحیح ہو گیا قاضی عاقل اٹھی جے تیلیاں چاہیاں وضو کیتا عشق والے بندے مینوں بھائی مظہر خان چاہیے دینے انہاں نال گل ہو جاسی اٹھے وضو کیتا کپڑے بدلے ناتے سفید کپڑے خوشبو لائی آن تہجد تے ٹائم تہجد پڑھی مڑ رنے مڑو تیلی چاہیے تے قرآن شروع کیتا ایک پورا قرآن پڑھیں تے تیلی لامن مڑ قرآن پڑھیں تے مڑ تیلی لامن مڑ قرآن پڑھیں تے مڑ انہوں بنن وہ پورا چھج جسل پورے کتنیاں تیلیاں لگیاں ہو سن کتنے ہوتے انہوں دھاگے لگے ہو سن کتنے مہینے لگے ہو سن ادو مسلسل قبلہ عالم فرماون قاضی عاقل نگے نہیں آ رہی اور آکھن بھئی ان آپ تاکھی آلین پتہ انہوں ہوئے پوچھ دے اے بھی جانتے ہیں لبو انہوں عاقل کیتے عاقل جنگلائیں چھاج تیار ہو گیا اللہ اکبر ایک چھاج وہ چاں لیا تے انہوں چادر چولیٹ لیا تے جی میں وہ کٹانے نہیں رکھی ہوئے اندے سوٹی ہوتے چھاج وہ رکھتے تے قبلہ عالم دی گلی آ گئے دیں لان دا ٹائم حضور مسجد چاہے گھر دورا گلی چ گزرے نا تے زور نال صد مارا چھج وکاؤ آ گئے چھج وکاؤ آ گئے او اماں جی اندر بیٹھیاں نہ فرمایا چھج تا لیم دین تے بھج جان دین تے کوئی لگدا ہے یہ جڑا کٹانا ہے نا نویں جی آواز لگ دی ہے تے چھج کوئی چنگے بنائی ودا سی جا پتر کار نال بھائی تے جا چھج لیا وہ بچی بھج تے گئی اس کہا وے کٹانے ہاں کئی نو آندی پئیے جڑا عاقل جج آ مربیاں دا مالک آ میں مارنی پمدی ہے نا مڑ جاتے یار لبدا ہے میں ذوق بھی تازہ ہو جاسی تے تواڈی فرمائش ہوئی نہیں بغیر فرمائش تے تواڈی فرمائش پوری ہو جاسی آئے حضور سائیں شرن پاک رحمت اللہ علیہ ترجمہ کیتا فرما دے سین سر نرالا بن کے رہبار آیا کتب یار دی صورتیں بن کے راہ بکھایا من عرفہ دہادی سانو سبق سکھایا جد میں سیاتی مڑ سنو یار جد میں سیاتی تد میں ڈھول نو پایا جد میں سیاتی تد میں ڈھول نو پایا مسلمان بھائیوں جداں کٹانے نے آکے صد مارے آئے آندہ لوکو چھج وکاؤ آگے لیں جنہوں چاہی دے آن کے لے سکتا ہے اندروں قبلہ عالم دی گھر والی اماں جی فرمایا بچی نو فرمایا تھیے بھج کے جا کٹانا آیا نہیں بچی دوڑ کے آئیے آندھیے وے کٹانے چھج چاہی دے آئے حضور قدرت قاضی عاقل بولے فرمایا چھج ہکو لئی بنایا ہکو چھج لئی بنایا بابا بھی کھاتا صحیح کیوں جی آئے چرے تے نقاب پایا ہویا دائی کہ بچی بھی جان دیا یہ تے قاضی آکے لے انہیں چھج پکڑے آلے بچی دوڑ کے گھرے آئیے آندھی اماں چھج لے کے آگئیاں اماں چھج پکڑے آلے انہیں ویکھ دیاں ہی بیٹھیاں نے نالے روندیاں بیٹھیاں نے آندیاں لگدا یہ کٹانا کوئی عام کٹانا تھا نہیں آؤ جا چھج دے پیسے پوچھیں آؤ بچی دوڑ دیاں گئی ہے آندیے وے بابا چھج دے پیسے کتنے نہیں حضرت قاضی عاقل بولے فرمایا میں چھج ویچن واسطے نہیں آیا میں تا چھج تاں بنایا لائی متا یار نو پسند آ جاوے متا یار نو پسند آ جاوے میں تے چھج بھی بندہ ریا جامی نالے آنکھ داریاں تے ترس کر ڈھولا
سانگے آن رلاوی گتاں پٹھے بچھوڑا جھکاں موڑے وساوی ساتھے ہر دم آوی منگا نت میں دعانی ہوساں مڑ میں سہاگنے یہ ڈھولیا گل نالے لاوی مسلمان بھائیوں فرمایا میں چھج ویچن واسطے تا نہیں آیا میں چھج لے کے آگی آیا بس قبول ہو جاوے میں نو دنیا نالوں خزانیاں نالوں ایو خزانہ ہی کافی ہے سارے دنیا دے خزانے ایک پاس سے ہومنگے میرا چھج قبول ہو جاوے سارے خزانیاں تو وڈا خزانہ مل جاوے گا قاضی عقل چلا گیا ہے مسلمان بھائیوں جدو اماں جان لے دانے کڈے نے بناون لگیاں نے اتو قبلہ عالم تشریف لے کے آئے نے وہ دانے جو جڑی مٹی پہ نکل دی آئی ہوا دے نال قبلہ عالم نے ہاتھ کیتا اماں جی رک گئیاں فرمایا ایک باری چھج وچو دانے کٹ دیو میں نو چھج بھی کھاؤ صحیح چھجتا بھی کھاؤ نہ بلاؤ جنا قبلہ عالم نے چھج پکڑے آلے اکھاں وچ اتھرو آگئے فرمایا کسی عام کٹانے دے ہاتھ نہیں لگے لے لگدا ہے میرا قاضی عقل چھج بنے دا رہ گیا ہے کسے عام دا چھج نہیں بنے ہویا ہے مسلمان بھائیوں جامعہ مسجد عبداللہ بن مسعود دے اندر میرے ذکر غوث اعظم سنن واسطے ٹائم کٹ کے منا لے ہو جدو چھج پکڑے آنے حضور قبلہ عالم نے چک کے لے آندہ ہے بار قاضی عقل بیٹھا نہیں فرمایا داخلہ 6 مہینے غیبریاں نے لوگ لفظے رہے آئے سچی سچی دسی کدے کی آئے یوں قاضی عقل رو کے پیرہ میں چڑے پیا دے آندہ مرشدہ ایک دن بیٹھا دامی گھروں سنے آیا پتہ کرو چھج والیاں کولوں کٹانیاں کولوں چھج مل جاویں میں جو ہی سنے آئی میں دل وچ سوچ لیا اکیلا تو بھی ہوئی مرشد دے گھر چھج نہ ہوئے جتھے عہدہ چھڑیاں نہیں جج والا جتھے زمین چھڑی ہے زمینداراں والی اتھے اپنی جڑی دل دے اندر گل ہے او بھی مار جا کٹانا بن جا چھج بنا کے لے آؤ مرشدہ 6 مہینے لگ گئے 4 لگ گئے لی میں چھج بنے داری آیا اگلی گل سننی ہے تے مڑ چپ نہیں رہنا ہے قاضی آکل چپ ہویا ہے اللہ دا ولی قبلہ عالم غریب نواز خواجہ نور محمد مہاروی بولنے فرمایا آکلا مینوے دسا چھج اور بھی بڑے بڑے بننے آلی اے چھج بندیاں کتنا ٹائم لگا ہے یا قاضی آکل روندہ پہ آئے مرشد سینے نہ لالیا فرمایا پترا رونا گل 10 ٹائم کتنا لگیا دیا بابا میں چھج دیاں تیلیاں میں تے نہیں بنداریاں ایک تیلی چاوایا ادو قرآن پڑھایا مڑ دھاگا چاوایا مڑ قرآن پڑھایا مرشدہ کدی پڑھدا جب یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین سبحان اللہ زور الفرماؤ یا کدی پڑھدا یامی واللیل اذا یغشا والنہار اذا تجلا وما خلق الذکر والانثى کدی پڑھدا یامی والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا ترجمہ پنجابی اچ کر لینے انج آکھدا یامی الف آمیاں ڈھولا ساتھے آمی کدانے تیرا راہ تکیں دیاں ہن تھکے نینے نمانے ڈھولیا جدا چا کی تو
भाणे कदी साडे विहाए तुआडे कोल ठिकाने। मुसलमान भाइयों काजी आकिल जदों इतनी गल कीती है हुजूर किबला आलम सरकार रो रहे ने इवें सीने दे नाल तवज्जो सीने दे नाल लाया फरमाया काजी आकिल बड़ा बड़ा इम्तिहान दिता नहीं किथे किथे काजी होवना किथे जिमीदार होवना किथे कुटाना बन खलोवना मैनू दस सही ये सारा कुछ कीता क्यों आ। काजी आकिल रोंदा भी पिया है हाथ बन के फरियाद भी पिया करदा है मुर्शिदा और कोई गल नहीं आई बस इको ही मेरे दिल दे अंदर गल चलदी आई मेरा मुर्शिद राजी हो जावे मैनू रब दा प्यार लभ जावे। सुल्तान बाहू दी नजर पै गई आपने तर्जमा क्या खूब कीता है। आप फरमाते ने अलिफ ए तन मेरा चशे मुर्शद वेखला रजा लूलू दे मुड लखे चश्मा एक खोला ते कज्जा इतना डिठया बोलो मैनू सबर ना मुकम्मल होवे तो चुप नहीं रहना है। मुर्शिद दा दीदार वे बाहू बाहू सानू लख करोड़ा बसदारो पुत्रा जदों गौस पाक जदों हजरत काजी आकिल ने गल कीती है मुर्शिद नू फरमाए मुर्शिद दी बारगाह च अर्ज कर ले बाबा जी छज तां बनदारी आया किते यार मिल जावे यार मिल जाए। हुजूर किबला आलम दी अखां विच अथरू आ गए फरमाया रातां ते होवण दे फिर वेखी की होंदा है। जदों शाम हो गई ईशा दी नमाज पढ़ी असी रोटी खाने नमाज पढ़ने सौ जाने ईशा दी अल्लाह दे वली सौंदे नहीं होंदे नहीं सारी सारी रात खड़े हो के कुरान पढ़दा रह गया किबला आलम। जदां अद्धी रात दा वेला होया है कुरान अद्धा पढ़ लिया है इतों पिछली रात हुई है अजान दी आवाज आई है हुजूर किबला आलम मुसल्ले ते जिवें खड़े आए सजदे विच डिग पए मदीने वाले पासे मुंह करके हुजूर दी बारगाह दे अंदर फरियाद करके अर्ज करदे ने आका काजी आकिल ने बड़ी मेहनत कीती है बड़ी मेहनत कीती है आका ने कई महीने ला छड्डे ने मेरियां गलियां दे झाड़ू भी देंदा है हुण वक्त आ गया है इनू कुछ दईए इवें फरियाद करदियां नमाज तू फारिग होए ने लेटे अख लग गई है ख्वाब आया मेरे नबी ने दीदार करवाया फरमाया नूर मुहम्मद जाके आकिल नू पैगाम दे देवी जितनी मेहनत तू कीती है जाया ते बेकार नहीं गई
علی بھی میرے نال ہے میں پگڑی پیا تینوں دینا تو آکل دے سر تے رکھ دے بھی وڈے وڈے زمینداراں دے نام بھی مک جانے نے ڈیرے تے نشان بھی مک جانے نے فرمایا جدوں بھی ممبر تے گلاں ہون گیاں قیامت تک تیرے غلام دا تذکرہ ہوندا رہے گا مقام مل جاندہ ہے مسلمان بھائیو آؤ آخری گال دے تقریر مکمل جاگ دے ہوتے ذرا سجادہ کٹ کے زیارت کروا کے آکھو سبحان اللہ سارے بھی شانہ والے نے آل سنت دا قیدہ کتنا آلہ ہے ولی بھی آلہ نے مزہ نہیں آ رہا یار ولی بھی آلہ نے نبی دے صحابہ بھی آلہ نے نبی دی آل بھی آلہ نے حضور دیاں گھر والیاں زواج متحرات ساڑیاں ماما پاکا بھی بڑی شان آلیاں لیں آؤ بھائیو اس ہستی دی گل کرنے آئے جنہوں دنیا ابو بکر صدیق آکھ دیئے سبحان اللہ فرماؤ جنہوں دنیا حضرت ابو بکر صدیق آکھ دیئے میرے نبی دی کچاری لگی ہے ایک صحابی آیا ہے بھائی مظہر خان اکھاں تو نبی نہ آئے ہاتھ وچ سوٹی ہے دوسرا تو بچے نے پکڑیا ہویا ہے میں ٹردیاں میرے نبی دی کچاری وچ آیا جی دی توجہ ہے میرے نبی دی کچاری وچ آیا ہے بچے کول پیا پچھدا ہے جڑا ہاتھ پکڑ کے لے کے آیا آندہ پترا میں نو دس کچاری وچ کون لے بچہ آکھدا ہے بابا پاک نبی بھی بیٹھے نے خوش ہو گیا ہے آندہ اگلی گل میں نو دس ہون سن کے تے پھر دسیا جے کیسی سن رہے ہیں آندہ ابو بکر بیٹھے لے یا کوئی نہ بچہ آکھدا ہے ہاں بابا وہ بھی بیٹھے ہوئے لے آندہ یار دل دی مراد پوری ہو گئی ہے میں نو جتھے ابو بکر صدیق بیٹھے لے او دے گوڑے نال جا کے میرا گوڑا لوا دے بچات پکڑ کے لے کے آ جائے ادھو پاک نبی نے میرے الوے کھنا ادھے ابو بکر صدیق نے نال آ کے بہ گیا ہے گوڑے نال گوڑا ہے میرے نبی دی بارگاہ میں جا ہاتھ بن کے اور نبی نہ صحابی عرض کردہ ہے آقا یا رسول اللہ میں نو ابو بکر نال ایک کم میں تسی میری سفارش کرو ابو بکر نہ پیا کرے میں نو ایک کم میں سفارش فرما دے ابو بکر نہ پیا کرے میرے نبی فرمایا ابو بکر اس نبی نے صحابی نو تیرے نال کوئی کم پہ گیا ہے ابو بکر دی رکھا ور گئیاں آدھل آقا تسی اشارہ تے کرو ساڑی جان بھی حاضر ہے اسی جان بھی توڑے واسطے رکھی ہوئی ہے فرمایا بول میرے یار کی آنکھ لائیں اور نبینا صحابی نیڑے ہوئے آئے بھائی جان ابو بکر صدیق دی داڑی تے ہاتھ رکھے آئے مٹھو صاحب ہاتھ رکھ کے ابو بکر صدیق دی داڑی تے ہاتھ رکھ کے اور نبینا صحابی بھی آیا کھدائے اللہ تینو نبی دے سی یار دی داڑی دا واسطہ نہیں میں نو اکھی عطا فرما بس اتنی گل کیتی ہے جبریل آگی آئے میرے نبی قبل قدمینی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی صورت رجل یار دے قدم چمے لے پشری لباس چھے آیا ہے اندھا یا رسول اللہ پہ فرماندہ دے اس منگن والے ککھ نہیں منگے آئے جاگو یار اس منگن والے نے ککھ بھی نہیں منگے آئے میرے نبی مسکراب ہے حتی بدینت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دیا مسکرامن دے نال داڑا نہیں گیا من لگ گئیاں فرمایا کیوں نہ کچھ نہیں منگے آلے انہیں نو چاہی دیا ہی دو اکھیوں دیا لے انہیں منگ لیاں لے اور
کی منگدا ابو بکر صدیق دی داڑھی تے میں ہاتھ ہے جبریل بولیا فرمایا یا رسول اللہ پیا فرماندا ہے ابو بکر دی داڑھی دا مل اس نہیں بھریا دے داڑھی تے ہاتھ رکھ کے صرف اتنی گل کر دیویا یا اللہ مینوں بھی اکھی عطا فرما چا قیامت تک کوئی انا پیدا ہی نہ ہوئے قیامت تک کوئی انا پیدا بھی نہ ہوئے محبوبہ میں اس نبی نے دیر تے نہیں پیا ویکھنا میں ابو بکر دی داڑھی دی برکت لال قیامت تک واسطے کوئی نبی نہ پیدا بھی نہیں کرنا اے ابو بکر جدا ابو بکر ڈی شان والا دے او دا علی کے ڈی شان والا ہے اس علی دا پتر حسن ہے اس علی دا پتر حسین ہے او دا پتر امام زین العابدین ہے او دا پتر امام سجاد پاک دا پتر حضرت جعفر صادق کے انہاں دے پتر امام موسیٰ کاظم نے گل چل دیاں ابو صالح موسیٰ جنگی دوست آ گئی جدا پتر غوث اعظم دستگیر کیڑی شان ہے غوث اعظم پیرانے پیر دی مسلمان بھائیوں ماں نے بچہ چکیا ہویا ہے حکیم دے کو لے کے آئیے آن کے آندھی ہے بے حکیمہ میرا دیکھو ایک پتر ڈھیر بیمار ہے اے دی مرض دا علاج کر حکیم نے بچے دی نبضاں تے ہاتھ رکھے آئے آندہ ہے پتر تیرا نہیں کھل سکتا دے زندگی مکن والی ہے رب دی رضا تے راضی رہے جا واپس ٹر جا ماں آئی سہ نہیں سکتی آئی میں روندیاں واپس آ رہی ہے رستے دے اندر بھائی مظہر خان کو سیانا بندہ مل گیا تھوڑے ورگا رو کے روندی نو ویکھیا دے پوچھدا ہے کیوں رونی ہے آندھی ہے وے بھلے آلوکا میرا دیکھو ایک پتر ہے حکیمہ جواب دیتا دے ایک کھول نہیں سکتا ہے مر جائے گا جڑا راگیر بندہ آئی انہیں کیا پریشان نہ لو حکیمہ جواب دیتا دے ایک دروازہ میں دسنا آیا اس دروازے تے چلی جا آخری دو لینا اس دروازے تے چلی جا دس دا نا کیے آندہ ہے سید زادہ نہیں او دا نا حضرت عبداللہ سومعی ہے او دے دروازے تے چلی جا ماں پوچھ دی عبداللہ شاہ دا گھر کیڑا ہے سید عبداللہ شاہ دا گھر کیڑا ہے لوگاں دسیاں نے ماں ٹردیاں دروازے تے آئی ہے روندی بھی ودی ہے جدوں کول آئی ہے وے پیرا حکیمہ جواب دیتا نہیں میرا دیکھو ایک پتر ہے دم کرو دعا منگو میرا پتر بچ جائے اے حضرت عبداللہ شاہ غوث پاک دے نانا لگ دے آئے بولو غوث پاک دے نانا جانا ہے آپ دم کرن بیٹھے نے فَإِذَا جَاءَ أَجَلُهَا لَا يَسْتَأْخِرُونَ سَاعَةً وَلَا يَسْتَقْدِمُونَ موت وقت پورا ہو گیا اسرائیل روح لمن واسطے آیا دے بچے دی روح پرواز کر کے لے کے نکل گیا ہے جداں ماں پتر والوے کھیا دے اکھی وار گئیاں آندھیے پیرا میں تے بچہ من آئیا سو مراون تے نہیں آئیا می ایک پتر آئی تیرے بوئے تے آئیاں او بھی مر گیا ہے حضرت عبداللہ شاہ بھی رو پہ فرمایا ماں اسی مرزاں گھلا سکنے آئے موت اٹل لے
موت دا فیصلہ اٹل نے اودا حکم ہو گیا ہے رب دی رضا تے راضی رویں مائی روندیاں روندیاں واپس جا رہی ہے جداں ڈیوٹی تے آئی ہے 7 سالاں دا بچہ ہے بچیاں نال کھیڑدا ودا ہے انہیں دوڑ کے آیا ہے اماں دے کولوں کھڑ کے آکھدا ہے اماں ساڈے دروازے تے لوگ روندے روندے آندے نے ہسدے ہسدے جاندے نے تینوں پہلی مائی پیا ویکھنا آئی بھی روندی ہے جاندی بھی رونی ہے وجہ کی ہے ماں جو آئی اکھاں ور گئیاں آندی ہے پترا کی دسا تینوں اکو ایک لا لیا مرزاں گھیرے پالے دم کرامن آئی آمی پتر میرے دی روح پرواز کر گئی مر گیا ہے میرے غوث پاک سرکار عمر مبارک 7 سال آئی فرمایا اماں پتر تیرا مریا کوئی نہیں ہے ایتھے ہی تے بولنا آنا یار مریا کوئی نہیں ہے بے پترا مویاں دے انوال لک دیتا نہیں ہوندے نہیں مر گیا ہے بڑا ہلایا ہے نہ ہلدا ہے نہ چلدا ہے نہ بولدا ہے نہ روندا ہے آپ فرمایا اماں میرے آلے کو لے آ انہیں ماں نے بچے نو چکیا ہے غوث پاک نو دیتا ہے میرے غوث پاک نے بچے نو پکڑے آئے جرے تو کپڑا ہٹایا ہے کھاڑی تے ہاتھ رکھ کے ہلایا دے نالے منہ وچوں فرمایا دے تو چپاں وٹ گیا ہے مارو دی ودی ماں نو ناروا نال فرمایا قم بِإِذْنِ اللہ فرمایا رب دے حکم نال زندہ ہو جا اتنی گل کیتی ہے بچہ زندہ ہو گیا ہے کیوں زبان غوث اعظم دستگیر دی آئی میرے ورگے دنیا داراں دی زبان تا نہیں آئی سید دی زبان آئی علی دے پتر دی زبان آئی بچہ زندہ ہویا ہے کولوں نانا ویکھدا پیا نہیں ہاتھ وچ سوٹی آئی یہ دوڑ کے آئے نے فرمایا عمر چھوٹی آئی کب وڈے وڈے کیتی جانا ہے مردے جوائی جانا ہے کھڑو جا میں پکڑ لینا آیا غوث پاک اگے اگے دوڑے نانا پچھے پچھے دوڑے آلے ٹردیاں قبرستان آ گیا جی میں توڑا باٹھ دا قبرستان ہے غوث پاک رک گئے آواز دیتی ایک نکر تے کھڑے ہو کے فرمایا او قبراں والے او میری مدد کرو میرا نانا مینوں ماردا ہے بس اتنی گل کیتی ہے کتاب وچ لکھے آئے تفریح الخاطر فی مناقب عبد القادر کتاب دس دی ہے 700 قبرائن قبرستان دے اندر پھٹیاں لے 700 مردہ اٹھ کے کھڑا ہویا ہے نالے بابے عبداللہ شاہ دے اگے ہاتھ بن کے آکھ دے لے بابا عبداللہ دے نو نہ ماری اے 700 کی نے یہ 7000 بھی ہوندہ اے دے کہن نال انہوں نے زندہ کر دینا آیا معلوم ہویا میرا یاریالا پیر جڑا چھوٹی عمر وچ ایڈا تکڑا دے او جوانی وچ کیڈا تکڑا ہوئے گا جدی جوانی بے ہے بھائی ادا بڑھاپا کتنا طاقت والا ہوئے گا آخری شعر تے تقریر مکمل حضرت سخی سلطان باؤنو جتنا فیض ملا دے میرے غوث نے انہاں دی منہ مبارک دے اندر لعاب پایا نہیں مڑ فرمایا آئی باؤوا جا قیامت تک لوگ تینوی سلامیاں کر دے رہن گے تاں آپ سرکار حضرت سخی سلطان باہو آپ لکھوان دے آئے باہو قادری عبدالقادر دی وجہ دے نال قادری لکھوان دے آئے آپ نے حضور غوث پاک دی شان حدہ کر چھڑیاں توجہ آپ فرمان دے لیں سن فریاد
کہ سنی کن تے میں آنکھ سناواں کینوں تیرے جیا مینو ہور نہ کوئی سلطان باؤ غوث پاک نو عرض کر رہے ہیں تیرے جیا مینو ہور نہ کوئی میں ورگے لکھ کھول نہ کاغذ بدیاں والے میرا در تو تھکنا توجہ والی گل آ گئی غوث پاک نو حضور سخی سلطان باؤ پہ آکھ دینے میں اندر جتنے عیب نہ ہو باہو میرا تو بخشیندو کینوں آکھ لو نا یار سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث اعظم نظر کرم خدا را میری خالی جولی پھیدو میں فقیر ہوں تمہارا سرکار غوث اعظم انج نہیں سمجھ آئی تے انج آکھ لے لیں یا غوث پاک اج کرم کرو یا غوث پاک اج کرم کرو ہر مہینے دے یا پہلے سوموار میرے غوث دا تذکرہ ہوندا ہے ہر گناہگار غوث دا نوکر ہر مہینے ہی گل کردا ہے یار یاریا تیرے ورگا سانو اور کوئی نہیں ہے ساڈے ورگے تینوں لکھاں لے ایک نظر کر جا ساڈا بیڑا پار ہو جائے گا کیوں تو 12 سالاں دا بڑھیاں تارن والا ہے ہن جدوں میں آیا جے زندگی رہی قاری صاحب نے حکم دیتا ایو گل اگلی کرانگے کہ بیڑیاں کیویں بڑھیاں آیا غوث کیویں تاریاں اج اے گل بھی ادھار رہ گئی او جڑا ملن گیا آیا قبلہ عالم نور محمد مہاروی نو پیر بن گئے جدوں پھر آیا تانوں اگلی گل تسی یاد کراؤ گے تے میں سناواں گا آخری گل کرو میرے نال مل گئے قبولیت دی محفل ہے غوث دی فریاداں نے متا نظر اٹھ جاوے جھولیاں بھریاں جاویں سرک یا غوث پاک اج کرم کرو یا غوث پاک میرے نال مل کے پڑھ لو نہیں تا تقریر مڈو مڈ شروع ہو جاسی یا غوث پاک اج کرم کرو اج کرم کمان دا ویلا ہے لوکی کہندے تینوں میرا میرا سارا جگ کہندا تینوں میرا میرا یا غوث پاک اج کرم کرو اج کرم کمان دا ویلا ہے اج کرم کمان دا ویلا ہے اج کرم کمان دا ویلا ہے یا غوث پاک اج کرم کرو مصطفیٰ جان رحمت پہ لاکھوں
سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ہم یہاں سے پڑھیں آقا مدینے سلے ہم یہاں سے پڑھیں آقا مدینے سلے ان کی اعلیٰ سماعت پہ لاکھوں سلام اے سلام صدقہ زہرا بطول اے سلام عاجزانہ ہو قبول